ایک پنڈ دا چوری سی، انہوں نال دے پنڈ وچ نا کوئی نیاز لنگر کھان کی دعوت مل گئی، انہیں قبول کر لی، تر گیا اتنے نال اپنا گاما میراسی بھی لے گیا۔ اتے گیا تو انہوں نے کہا بھی جناب اے ورتارا بھی تسی کرنا ہے، انہیں وہ بھی قبول کر لیا، دیکھ تے بہ گیا ورتان لئی، گاما میراسی نال بہ گیا۔ ہوں یا دیگ دا ڈکنا کھلیا تے گامے نو وہ چھوٹے گوشت دی تے وہ دیسی گھیو دی تے تھوم پیاز تے ان دی خوشبو آئی، وہ اٹھیا تے آٹومیٹکلی لین چ لگ گیا۔ انہیں آخیا چوری نے، گامیا تو میرے ذہن ہے پتر ادھر آ جا۔ وہ بیچارہ نکل کے پھر بہ رہا، وہ دیگ سر جیڑی مک گئی، دوئی شروع ہوئی، گامے دیاں حسرتاں ودیاں، وہ پھر لینے لگ گیا۔ چوری آخیا پتر تینوں آخیا تو میرے ذہن اچھے ادھر آ کے بہ جا، وہ بہ گیا۔ فائنلی تری دیگ تے آخری دیگ دا جدو ڈکن کھلیا نا تے گاما پھر جا لینے لگا، تے چوری آخیا گامیا تو میرے ذہن اچھے ادھر آ جا۔ گامے آ گیا جناب مینو بچیاں والیا کمی ذہن چو کڈ، دیگ بھی مکتی پئی ہے تے مینو ذہنوں کڈ خدا دا واسطے۔ اور جناب سپیکر 3 سال شروع ہو گیا، آخری دیکھ جے اللہ کا واسطہ جی اپوزیشن نو ذہن چو کڈ دیو، تواڈے ذہن چ اپوزیشن بہ گئی، اینو ذہنوں کڈ دیو۔ وہ مر گئے جے لوکی باہر، وہ کسے کو تھی ویاہن لئی کوئی شے کوئی نہیں، وہ کسے کو پتر پرنان لئی کچھ نہیں، کسے کو پتر پڑھان لئی کچھ نہیں، کسے کو علاج دا کچھ نہیں، وہ تسی سانو ذہن چ رکھی جاندے ہو۔ وہ تانوں مینوں دسو، سانو کوئی اعتراض نہیں، شہباز شریف صاحب نو اگر اندر رکھ لو، رکھی رکھو، کنی دیر رکھ لو گے؟ وہ باہرلیاں نو روٹی تے دے دیو، وہ خلیل دے مسائل حل کر دو۔ کیا بات، صحیح گل ہے، صحیح گل۔